السلام علیکم، میں محمد سعد، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز۔ اسی بطور پاک و ہند برصغیر دے واسی کجھ انج دیاں گلاں اپنیاں زندگیاں وچ، اسی اپنے مذہب وچ وی انج دیاں شامل کر لئیاں نیں، جنہاں دا حقیقت توں کوئی تصور نہیں۔ نہ اوہ ساڈے مذہب وچ شامل نیں تے نہ اوہ ساڈے روایتاں وچ شامل نیں تے نہ ہی اوہ ساڈی ثقافت وچ شامل نیں۔ کجھ ایسے طرح دا ہی اسی اک سرویکھن کرن جا رہے ہاں۔ اوہ سرویکھن اک لمی لڑی ہووے دی۔ اس لڑی دا پہلا پڑاء اسی لے کے حاضر ہاں۔ اسی پاکستان دے، خاص کر پنجاب دے لوک کہ جدوں منجی تے لمیا پینے آں یا کدھرے وی لمیا پینے آں، اسی پربت والے پاسے، شمال والے پاسے لتاں لمیاں کر کے نہیں لیٹدے۔ بڑے بندیاں کول پچھیا کہ کی وجہ ہے کہ اسی شمال والے پاسے، پربت والے پاسے لتاں کیوں نہیں کر کے لیٹدے؟ ساڈے واسطے اوہدی کی اہمیت ہے؟ ساڈا اس سمت نوں کنا کو احترام ہے؟ لیکن مینوں کوئی وی جواب نہیں مل سکیا، کوئی وی تسلی بخش جواب نہیں مل سکیا۔ ایہہ سوال میں اپنے وڈیریاں اگے وی دھریا تے اپنے مذہبی آگواں اگے وی دھریا، لیکن کسے وی مینوں تسلی بخش جواب نہیں دتا۔ اسی اج ایس سرویکھن وچ عام عوام لوکاں کولوں پچھاں گے کہ اوہ کی رائے رکھدے نیں کہ وجہ کی ہے کہ پربت والے پاسے لتاں کر کے کیوں نہیں لمیا پیندے۔ ایس ویلے ساڈے کول بھائی موجود نیں اک، تے اسی اوہناں نال گل بات کرنے آں، اوہ ایس بارے کی وچار رکھدے نیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سب توں پہلے تے تہاڈے چلنے والے چینل نوں سلام پیش کرنا ہے کہ تسی چلو اک اچھا قدم اٹھایا ہویا۔ وعلیکم السلام۔ تے جیہڑی گل تسی دسدے ہو کہ پربت لتاں نہیں کیتیاں جاندیاں۔ جی، جی۔ ایہہ سر دیکھو، لتاں پربت جیہڑے مسلمان لوک نیں، جی، جی۔ اوہ نہ تے مغرب والی سائیڈ تے جدھر خانہ کعبہ دے، جی، جی، بالکل۔ شریف ہے، اس سائیڈ تے وی نہیں کرن گے، اور اسے طرح پربت والی سائیڈ تے لتاں نہ کرنا احتراماً نہیں کیتیاں جاندیاں، کیونکہ ادھر وی مقدس مقامات موجود نیں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، اسے طرح مغرب والی سائیڈ تے وی نہیں کردے۔ ٹھیک ہے۔ کیونکہ مغرب دے وچ مسلماناں دا کعبہ ہے، جی، جی۔ اللہ دا گھر ہے۔ جی، جی۔ اس احترام دے واسطے مسلمان جیہڑے نیں، اس سائیڈ تے لتاں نہیں کردے۔ صحیح ہے۔ اپنا نام دسیو۔ میرا نام راجہ ارشد محمود اسلم ہے۔ اچھا، تسی کیہڑے شعبے نال وابستہ ہو؟ میں میڈیا کے ساتھ وابستہ ہوں۔ اب تک ٹی وی چینل نیوز الرٹ کے ساتھ میں کام کر رہا ہوں اس وقت۔ اچھا، واہ، ماشاءاللہ، ٹھیک ہے۔ جی۔ ارشد صاحب، پتہ کی ہے، ہن ایہہ لہندے والے پاسے ویکھیے، لہندے والے پاسے خانہ کعبہ ہے۔ ہن ایدھر ویکھیے تے ایدھر ساڈے اپنا پربت والے پاسے چین آؤندا ہے، چین توں اگے جاپان آؤندا ہے، ایہہ اودھر سمندر آ جاندا ہے۔ دفعہ نا اپنے ابو کول پچھیا کہ اسی ایدھر مطلب لتاں کیوں نہیں کردے؟ اوہناں گل سنائی، کہندے نیں، پتر، اسی سندے آ رہے ہاں نکے ہوندیاں توں ہی کہ لہندے لتاں کیتیاں ہون نا بندے نے تے اوہدیاں لتاں پھڑ کے لا دیو، اٹھا دیو۔ جے ایدھر کیتیاں ہون پربت والے پاسے تے لتاں وڈھ دتیاں جان۔ تے میں پچھیا کہ کی وجہ کی ہے، ایدھر کی ہے؟ تے ایہہ نہیں، ایہہ گل نہیں پچھی دی ہے۔ تے اوہناں مطلب کہ جیہڑا نا ہورے اوہ مطلب کہ اک ریت چلدی آ رہی ہے بزرگاں توں، اوہناں دا اوہناں پردہ رکھن واسطے گل کیتی کہ اوہ تہانوں کی لگدا ہے اس بارے چ؟ نہیں، ایسی گل نہیں ہے۔ بیسیکلی اوہ اک جیہڑے بزرگ نیں تہاڈے، وڈیرے نیں، جی، جی۔ اوہناں دے تسی نقشِ قدم تے ضرور چلدے ہو۔ صحیح ہے۔ کہ وڈیرے کہندے نیں کہ پربت لتاں نہیں کرنیاں، نہیں کرنیاں چاہیدیاں۔ وڈیرے کہندے نیں جھوٹھ نہیں بولنا چاہیدا، جی، تے جھوٹھ نہیں بولنا چاہیدا۔ ہاں جی۔ میں لہندے والے پاسے لتاں نہ کرو، مسلماناں نوں ایہہ زیب نہیں دیندا۔ اسے طرح جیہڑا پربت ہے، پربت والی سائیڈ تے وی تسی دیکھو نا کہ تساں کیتی چین ہے، جاپان ہے یا، جی، اس دے اگے کوئی نہ کوئی مقدس مقامات ضرور ہے نیں، جس دی وجہ نال مسلمان اس سائیڈ تے لتاں نہیں کردے۔ ٹھیک ہے۔ صرف ساڈے پاکستان دے یا انڈیا دے ایہہ لوک ہی ہے نیں، مطلب کہ ایدھر نہیں کردے؟ کیونکہ میں ہور وی اپنے کافی ملکاں چ دیکھیا مسلمان رہ رہے نیں، اوہناں چ کوئی نہیں ایہہ چیز ہے۔ نہیں، ایہہ تسی دنیا دے کسے کونے تے وی چلے جاؤ گے نا، اچھا۔ اوتھے وی اسے طرح ہی ہے کہ اوہناں دی زمین ہے گول۔ جی، جی۔ جس وقت زمین گول ہوئے گی تے زمین گول ہون دی وجہ نال اوہدی لوکیشن چینج ہو جاندی ہے۔ صحیح ہے۔ ہو سکدا ہے پربت نہ کردے ہون، دکھن نہ کردے ہون اوتھے۔ ٹھیک ہے۔ اوتھے اوہ مقدس مقامات جیہڑے نیں یا معاملات جیہڑے نیں، ہن اللہ دا گھر پوری دنیا دے اتے تسی چلے جاؤ گے تے اوہ درمیان دے وچ ہے۔ اوہ درمیان دے وچ ہون دی وجہ نال اوہ معاملات اوہناں دے اسے طرح نیں۔ تہاڈے کہن دا مطلب ہے کہ اس پاسے وی کوئی مقدس مقام ضرور ہون گے۔ جی، ضرور ہون گے۔ ٹھیک ہے، یعنی کہ تہانوں علم نہیں ہے کہ کیہڑا مقام ہے، سوچ ایہہ کہندی کہ ایدھر کوئی مقام ہونا، مقدس مقام ہونا ہے۔ جی، ایہدے تے ایہہ ریسرچ اتنی نہیں کیتی، ریسرچ کرے بندہ تے اوہ ضرور پتہ چل جاندا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ تسی گوگل تے چلے جاؤ، گوگل نوں پچھو تے گوگل تہانوں اے ٹو زیڈ ہر چیز دس دے گا۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ ایہہ سن ساڈے گجرات شہر دے ماشاءاللہ سینئر صحافی ارشد صاحب۔ تے کیہڑی جگہ دے ہو؟ اسی ملتان دے۔ ملتان تے، ماشاءاللہ، تسی تے گجرات دے پروہنے ہو فیر۔ تے تسی مینوں دسو، ملتان وچ تے ساڈے ایتھے ریت ایہہ بنی اے کہ اسی ایس پاسے، پروت والے پاسے لتاں کر کے نہیں سوندے اے۔ تہاڈے ملتان وچ وی انج کردے نیں؟ بالکل ایویں کردے نیں۔ کی وجہ کی اے، کیوں کردے نیں؟ ایدھر پروت والے پاسے کی، لہندے تے ہو گیا نا، خانہ کعبہ ہو گیا، کعبے دا احترام کرنے آں، لیکن پروت والے پاسے اسی لتاں کیوں نہیں کردے؟ احترام ہیگا۔ نہیں، تسی نہیں نا کردے ایدھر لتاں؟ نہیں کردے اساں لتاں۔ تے وجہ دا کوئی نہیں پتہ اے؟ نہیں، ایہہ نہیں، سائیڈ تے کرنی نہیں چاہیدی، ایہہ سائیڈ نہیں اے۔ اچھا، نہیں۔ نہ ادھر کرنی چاہیدی، نہ ادھر کرنی چاہیدی۔ ادھر لہندے والے تے مطلب کہ خانہ کعبہ اے نا، ہاں جی۔ سارے مسلمان اودھر منہ کر کے نماز پڑھدے نیں، ہاں، بالکل۔ اوہ احترام سب تے۔ لیکن اسی کھوج کرنے آں پئے کہ پروت والے پاسے لتاں کر کے کیوں نہیں اسی لیندے سی؟ یہ گناہ ہوتا ہے نا۔ وجہ کوئی اے، تہانوں علم ہے کوئی نا؟ نہ، سانوں نہیں ہے۔ لہندے والے پاسے منہ کر کے نماز پڑھی دی اے، اچھا جی۔ اودھر لتاں کر کے نہیں لیٹی دا۔ ٹھیک ہے جی۔ پروت والے پاسے لتاں کر کے کیوں نہیں لیٹی دا؟ صحیح ہے۔ تسی پروت والے پاسے لتاں کر کے لیٹدے ہو؟ ہاں جی۔ ایس پاسے، شمال والے پاسے؟ نہیں، نہیں۔ اچھا۔ یار، نہیں، میں نواں بندہ یار، بھائی جی، ایہناں توں پچھو۔ اچھا۔ مینوں نہیں پتہ لگدا۔ تسی جس ٹائم مطلب کہ احترام کردے ہو، لہندے دا احترام تے ساریاں دے واجب، اودھر کوئی وی نہیں کردا۔ نہ، نہ۔ کجھ ایہہ کہ اسی مطلب کہ جیہڑا نا پنجاب دے خاص کر لوک ایدھر اپنا شمال والے پاسے، پروت والے پاسے وی لتاں کر کے نہیں لیٹدے۔ کی وجہ کوئی ایس بارے چ کوئی علم ہووے تہانوں؟ ایدھر کی اے؟ ادھر مکہ۔ جی، جی۔ ادھر مکہ مدینہ مینوں لگدا۔ مکہ مدینہ لہندے والے پاسے وے نا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ یار، سانوں ایہہ چیزاں نہیں پتہ لگدا۔ اچھا، اوہ جی، تسی وی ایدھر لتاں نہیں کردے اے؟ نہیں، لتاں نہیں کردے۔ تے تہاڈے اپنے شروع توں وڈیرے وی آہی آہندے ہونے نیں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کہ ایدھر لتاں نہیں کرنیاں۔ نہیں کرنیاں، ہاں جی۔ ادھر بہہ کے پیشاب وی نہیں کرنا۔ اچھا۔ ادھر بہہ کے پیشاب وی نہیں کرنا ہیگا۔ مطلب منع کردے نیں، لیکن وجہ نہیں دسی اے۔ ہاں، وجہ نہیں دسی اے۔ ٹھیک اے، چلو پتہ کریو کسے کولوں، جے وجہ پتہ لگی نا تے اوہ چنگی ہوندی اے، علم ہونا چاہیدا بندے نوں۔ بالکل۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا نام دسیو۔ جی، میرا نام شاہ زیب۔ شاہ زیب صاحب، لہندے والے پاسے لتاں کر کے نہیں لیٹدے اسی۔ ایہہ ساڈے خاص کر پنجاب دی یا سمجھو کہ مطلب کہ برصغیر دیاں ریتاں بنیاں نیں تے اسی لہندے والے لتاں کر کے نہیں لیٹدے، لیکن نال دے نال اسی پروت والے پاسے وی لتاں کر کے نہیں سوندے اے۔ ایہہ کوئی پتہ اے کی وجہ کی اے؟ ایدھر تے ہویا، لہندے تے ہویا خانہ کعبہ۔ جی، بالکل۔ تے ایہہ پروت والے پاسے کی اے؟ ایہہ ویکھو جی، ایہہ گل ایس طرح وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڈا دین مکمل کر دتا۔ جی، جی، بے شک۔ حدیث وچ ہے کہ لہندے منہ کر کے نہ تسی لتاں کر کے جیہڑا تسی کر سکدے ہو، ہاں، کیونکہ ادھر خانہ کعبہ تے نہ ادھر تسی تھک سکدے ہو۔ صحیح ہے۔ ایس توں علاوہ کوئی نہ دکھن نہ پربت ہے، جدھر مرضی تسی لتاں کر کے سووو، تسی بیٹھو، تسی جو مرضی کرنا ہے کرو۔ ساڈے چ وی ہے، کیونکہ صرف پاکستان دے وچ ہی ہے کہ جیہڑا نا وی یار پربت نہیں لتاں کر سکدے۔ ہاں۔ تسی پربت باتھ روم دی سیٹ نہیں رکھ سکدے۔ جی، جی۔ ادھر تسی بہہ کے پیشاب نہیں کر سکدے۔ ہاں۔ تے ایہہ صرف ساڈیاں اپنیاں جیہڑا مینٹیلٹی ہے، اپنے لوکاں دیاں گلاں نیں، ایہدے چ کوئی حقیقت نہیں۔ صرف ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دین مکمل کر چھڑیا ہے۔ تے صرف اوہناں نے قبلہ دا جیہڑا سانوں دسیا ہے، تے اسی قبلہ دا احترام کرنے آں، تے باقی ساریاں چیزاں سائیڈ تے، اک سائیڈ تے نیں۔ میں ایہہ کئیاں کول پچھیا نا، خاص کر جیہڑا نا قاری صاحبان کولوں وی ایس مسئلے تے پچھیا، اوہناں وی مینوں مطمئن نہیں کیتا۔ میں اوہناں پچھنا کہ ایدھر کی وجہ ہے، کیوں احترام کریدا ہے، لیکن اوہ وی کوئی مطلب کہ تسلی بخش جواب نہیں دے سکیا ہے۔ تے اسی مطلب کہ بھیڈ چال جو مطلب کہ شروع توں آ رہیاں نیں گلاں، اسی اوہی اپنے اپنے تے رائج کر لئیاں نیں۔ تے اوہ مطلب کہ کی سمجھدے تسی؟ بس ایہی ہے نا، فیر اوہ آہندے نیں جو بزرگاں نے آکھ چھڈیا، ہن جو آکھ چھڈیا اوہدی حقیقت کوئی نہیں، کدھرے لکھیا کوئی نہیں، کوئی اوہدی کوئی جیہڑا نا رٹن فارم وچ ساڈے کول دلیل آئی نہیں۔ تے اوہدا فیر کی، اوہدا فیر کوئی جواب ہی نہیں ہے۔ اوہدا ہی اللہ پاک ہدایت دے سب نوں۔ آمین۔ آمین جی، بالکل جی۔ بڑی مہربانی۔ پربت کہندے نیں قطب نما ہے۔ قطب نما ہے۔ جی ہاں، اس گلے پربت لتاں کر کے نہیں لوک سوندے۔ صحیح ہے۔ اپنا نام دسیو۔ میرا نام امانت علی۔ امانت علی صاحب، تسی ایتھے دے رہائشی کیہڑے؟ جی، اگو والا ہے پنڈ۔ اچھا، اسی شروع توں سندے آ رہے ہاں کہ جیہڑا نا لہندے تے خیر جیہڑا نا کعبہ ہے، تے ایدھر پربت والے پاسے جیہڑا نا، اوہ میں مولوی صاحب کولوں پچھیا، اوہ کہندے نیں کہ بھئی ایہناں نے قطبی ستارے نیں۔ جی ہاں۔ تے کوئی آہندے نیں کہ ایدھر جیہڑا نا ہور کوئی مقدس، لیکن کوئی جگہ نہیں دسدے پئے، کیونکہ سانوں جیہڑا نا اسلام نے آکھیا ہے، اسلام مکمل ہو چکیا ہے نا، اسی اوہدے مطابق ہی رہنا ہے۔ لیکن اوہ مینوں نا جواب نہیں لبھ رہیا۔ اسی بڑیاں بندیاں کول پچھیا، اوہ وی کوئی اطمینان نہیں دے سکیا ہے کہ ایدھر۔ ایہہ گل تساں پچھنی تے کسے خاص مولوی کولوں پچھو۔ مولوی صاحب کولوں پچھیا، اوہ وی نہیں دس سکے۔ میں اسی عام بندیاں کولوں پچھنے آں پئے۔ جیہڑے لوکل بندے نیں، اوہناں نوں اتنا معلومات نہیں نا ہے۔ صحیح ہے۔ تسی، تہاڈے مطلب کہ والد صاحب، تہاڈے بزرگ وڈیرے جیہڑے نیں، اوہ وی ایسے طرح ہی کردے رہے نیں؟ جی ہاں، اسے طرح ہی۔ ٹھیک ہے، ایہہ پربت والے پاسے لتاں نہیں کردے رہے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اپنا دسیو کی جے؟ عمر اصغر۔ عمر اصغر صاحب، تسی لہندے والے پاسے لتاں کر کے لیٹدے ہو؟ نہیں جناب۔ پربت والے پاسے لتاں کر کے لیٹدے ہو، شمال والے پاسے؟ نہیں۔ لہندے والے پاسے ہویا نا اپنا قبلہ شریف، خانہ کعبہ ہے۔ ادھر حرمت واسطے، احترام واسطے اسی نہیں کردے آ۔ بے شک۔ پربت والے پاسے کیوں نہیں سی لتاں کردے؟ پربت والے پاسے سانوں ایس نہیں پتا، پیو دادے توں ہی ایہہ چلدا آ رہیا۔ پیو دادے توں چلدا آ رہیا، کسے وی نہیں دسیا ہے کہ بھئی کس وجہ توں کردے؟ وجہ سانوں نہیں معلوم۔ اچھا، کی ناں ہے تہاڈا؟ عثمان علی۔ عثمان صاحب، تسی لہندے والے پاسے لتاں کر کے سوندے ہو؟ جی، سوندے ہاں۔ لہندے والے پاسے لتاں کر کے؟ نہیں سوندے۔ ایدھروں پربت والے پاسے لتاں کر کے سوندے ہو؟ نہیں سوندے۔ لہندے والے پاسے تے ہویا نا قبلہ، خانہ کعبہ، ادھر نہیں کرنیاں چاہیدیاں۔ ایدھر پربت والے پاسے کی ہے؟ کوئی پتہ نہیں ہے، پتہ نہیں پتا۔ کسے نے دسیا ہووے کہ کیوں نہیں کری دیاں؟ نہیں پتا، پتہ ہی نہیں کیتا کسے کولوں۔ بالکل نہیں پتا؟ نہیں پتا۔ تہاڈے والد صاحب، دادے ہوری، مطلب کہ شروع توں ایہہ چلدا آ رہیا؟ ہاں، صرف ہن تہاڈے کولوں اسی پتہ لگا وے، سانوں ایہہ سبق ہی اک قسم دا ملیا وے، کیونکہ سانوں اگے نہیں کسے کول پچھیا، ہن کسے کول پچھ کے نا فیر تہانوں دساں گے۔ اچھا، اپنا ناں دسیو۔ محمد نذیر۔ محمد نذیر صاحب، تسی اپنا لہندے والے پاسے لتاں میرے خیال نہیں کردے، کر کے سوندے ہونے۔ جی نہیں۔ تے خانہ کعبہ ہے۔ خانہ کعبہ ہے، بالکل۔ تے ایہہ پربت والے پاسے لتاں کردے ہو، شمال والے پاسے؟ جی نہیں۔ ادھر کی ہے؟ سمجھو کہ والدین نے مطلب دسیا کہ بھائی تے پربت لتاں نہیں کر کے سوی دا، اگوں آلی گلے دا سانوں وی نہیں پتا۔ ایہہ نہیں پتا کہ کی شے ہے ادھر؟ نہیں، ایہہ نہیں پتا۔ اپنا ناں دسیو۔ سلطان علی۔ سلطان علی صاحب، تسی لہندے والے پاسے لتاں نہیں کر کے سوندے ہونے؟ ہاں بالکل، اوہ تے ظاہری گل ہے، سارا کوئی وی نہیں اس طرح۔ خانہ کعبہ ادھر، کوئی وی نہیں کردا۔ جی جی، بالکل اس طرح ہی۔ پربت والے پاسے، شمال والے پاسے لتاں کردے ہو کہ نہیں کردے؟ ادھر بچپن چ ایہہ سندے آئے آں کہ ادھر وی نہیں کری دیاں لتاں۔ اوہ کہندے نیں کوئی قطبی ستارہ ہے ادھر، کوئی وجہ ہے، کوئی اثر نہیں، مینوں مزید نہیں پتا اوہدے بارے بھئی۔ اچھا، کوئی حرمت ہے کوئی قطبی ستارے دی کوئی؟ اوہ کہندے نیں کہ شاید، میں ایہہ سنیا وے کہ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جیہڑا نور ہے نا، اوہ شاید اوہدا ستارے وچ، کوئی اس طرح کر کے گل سنی ہے، لیکن مزید ایہدے بارے اینا نہیں پتا۔ اچھا، بس اینی صرف مطلب کہ تہانوں علم ہے؟ ہاں جی۔ کہ مزید یعنی کسے کولوں ہور نہیں سنیا کہ اوہ نور دے بارے چ کوئی؟ نہیں نہیں، مزید نہیں سنیا۔ نکے ہوندیاں گھروں والدین کولوں ایہہ گل سنی ہے تے مزید ایہدے بارے اینا نہیں علم ہے۔ تساں قطبی ستارہ ویکھیا ہے؟ نہیں، میں تے نہیں اج تک ویکھیا۔ اچھا۔ اوہ تے ویسے میں اس چیز نوں نہیں مندا، کیونکہ اگر ایہہ چیز ویکھی جائے نا تے اگر بندہ فیر کدھرے وی لتاں کر کے نہیں سوں سکدا۔ ادھر ستارہ ہو گیا، ادھر پتہ نہیں کسے دا کوئی دربار ہونا ہے، ادھر وی کوئی دربار ہونے نیں۔ ظاہری گل ہے، دنیا دے دربار تے ہے نا بڑے۔ ہاں ہاں۔ فیر بندہ ایہہ ہی ہے کہ بندہ کھلوتا کھلوتا سوں جائے۔ نہ اتے کر سکدا لتاں تے نہ ادھر کردے نہ کدھرے۔ فیر کھلوتے کھلوتے ہی سوں سکنے آں اسی۔ ہاں، ٹھیک ہو گیا۔ آہو، ایہہ نہ ہووے کہ لتاں آ توں ادھر کیوں کیتی، ادھر۔ بزرگ دا دربار ہونا ہے، ادھر کسے ہور بزرگ دا ہونا ہے۔ ساڈے وچ بے ادبی دا جیہڑا نا، اوہ بہتا سارا وچ اسی پا لینے آں کہ آویں بے ادبی کر چھڑی، بے ادبی کر چھڑی ہے۔ ہاں، لے قبلہ رخ اوہ تے سمجھ آندی ہے کہ جیہڑا خانہ کعبہ ادھر تے مقدس چیزاں نیں، جی جی۔ ادھر بندہ نہیں کردا، لیکن باقی چیزاں ویسے میری سمجھ چ نہیں آندیاں۔ صحیح ہے، ٹھیک ہے۔ ایہہ سوال تاں سن لیا ہونا ہے۔ جی جی۔ تہانوں پتہ کوئی ادھر اپنا پربت والے پاسے، شمال والے پاسے لتاں کیوں نہیں کر کے سوندے؟ جو سلطان صاحب نے دسیا، ایہی سنیا اساں تے۔ اچھا۔ ایہی پتہ ہے سانوں وی۔ ٹھیک ہے۔ جی۔ کوئی مزید پتہ نہیں ہے کی وجہ کی ہے؟ نہیں، ایہہ نہیں پتہ۔ تساں قطبی ستارہ ویکھیا ہے؟ نہیں۔ اچھا۔ نہیں دیکھا ہوا۔ قطبی ستارہ وی نہیں ویکھیا۔ اچھا جی، اپنا ناں دسیو۔ محمد ابراہیم۔ محمد ابراہیم صاحب، ایہہ تسی اپنے لہندے والے پاسے لتاں کر کے نہیں سوندے ہوئے تے کعبے وچ جا کے؟ انشاءاللہ جی، کدے وی نہیں، زندگی چ نہیں ستے۔ اچھا۔ اپنی ہوش وچ۔ تے دوجا ایہہ پربت والے پاسے آہندے نیں کہ لتاں کر کے نہیں سونا چاہیدا۔ پربت والے پاسے وی بیت المقدس دا رخ ہے، اس واسطے ادھر وی سائیڈ وچ لتاں کر کے سونا بہت غلط سمجھیا جاندا۔ اچھا چاچا جی، بیت المقدس اگر ویکھیا جائے نا، اوہ وی لہندے والے پاسے بندا ہے۔ نہیں۔ ادھر، جی جی۔ اوہ اسی خانہ کعبے حج کر کے آئے آں اللہ دے فضل نال۔ ماشاءاللہ۔ تے قبلتین مسجد وی دیکھ کے آئے آں مدینہ شریف۔ ٹھیک ہے۔ جی، اس مسجد دا اک قبلہ انج ہے تے اک قبلہ انج ہے تے اک قبلہ پچھے ہے۔ ٹھیک ہے۔ یعنی اوہدا اوہ قبلہ تے ہے نا جی، اس دا مقصد ہے کہ اوہدا بیت المقدس والی قبلہ ہے۔ ٹھیک ہے۔ پہلے قبلہ اوہ ہویا، اول قبلہ بیت المقدس ہے۔ ٹھیک ہے۔ اسی ایتھے رہنے نا پاکستان چ پئے۔ جی ہاں، جی ہاں۔ سانوں بیت المقدس لہندے والے پاسے پیندا ہے، ادھر ہی پیندا ہے۔ اچھا۔ سانوں ادھر نہیں پیندا ہے۔ ہاں ہاں۔ ادھر پیندا ہے سانوں، اس پاسے وی چین ہے۔ چین ہے۔ ہاں، چین ہے، چین توں اگانہہ سمندر ہے۔ ہاں۔ اس پراں ٹر کے پتہ نہیں کیہڑے کیہڑے ملک نیں۔ سانوں جنے ساڈے اپنے احترام والے چائنا ہی نزدیک ہے نا سانوں، ایہہ سائیڈ تے چائنا۔ پربت والے پاسے چائنا آندا ہے۔ ہاں جی، بالکل۔ تے تہانوں کی لگدا ہے کہ ہور کوئی وجہ ہو سکدی ہے کوئی کہ اسی کیوں نہیں پربت والے پاسے لتاں کردے؟ ہور ایہہ وجہ ہے کہ ادھر مقدس ہی مقامات نیں، اس واسطے اس سائیڈ تے نہیں اسی لتاں کردے۔ ٹھیک ہے، مہربانی، ٹھیک ہو گیا۔ کسے نے سانوں گل کیتی سی کہ شہر دے بندے پنڈاں دی نسبت زیادہ سیانے ہوندے نیں تے اندرون شہر دے بندے۔ اسی اس ٹائم اندرون شہر بازار دے وچ آئے آں۔ تے ایتھے اسی دکاندار بھائی ساڈے نیں، اوہناں نال اسی گل کرنے آں کہ متے کوئی سانوں ایہناں کولوں پتہ لگ جائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا نام دسیو۔ میاں صفدر علی جی۔ میاں صفدر علی صاحب، تسی لہندے لتاں کر کے سوندے ہو؟ نہیں سوندا جناب لہندے لتاں کر کے، کیونکہ ادھر ساڈا قبلہ شریف ہوندا ہے۔ اچھا۔ تے اوہ وڈیاں وڈیاں سنیدا کہ احتراماً اسی نہیں کردے ادھر۔ اچھا، لہندے والے پاسے لتاں کر کے نہیں لیٹدے تسی احتراماً۔ ہاں۔ پربت والے پاسے وی لتاں نہیں کری دیاں، شمال والے پاسے۔ پرانا قبلہ ہوندا سی مسجد اقصیٰ، ادھر وی منع کیتا جاندا ہے۔ پرانا قبلہ ایہہ پربت والے پاسے ہوندا سی؟ جی، جی۔ ایہہ پرانا قبلہ جیہنوں مسجد اقصیٰ کہیا جاندا ہے، بیت المقدس، اوہ وی لہندے والے پاسے آؤندا ہے، اوہ وی لہندے والے پاسے۔ اسی ایتھے پاکستان آں نا، ساڈے لہندے والے پاسے ہی خانہ کعبہ وی تے قبلہ اول وی ہے۔ ایس پاسے اگر ویکھیا جائے تے ایس پاسے وے چائنا ہے، چائنا توں اگے جاپان آ جاندا ہے، سمندر آ جاندا ہے۔ اینا نالج تے نہیں ہیگا کول، باقی سنیا ہے کہ ادھر وی نہیں کری دیاں تے ایہہ قبلہ شریف وی ادھر نہیں کری دیاں۔ اچھا، تہانوں وی اس بارے چ صحیح پکی پکی معلومات نہیں ہے؟ نہ، اس حساب نال تے بلکہ بڑے دیش آ جاندے نیں نا۔ اچھا۔ فیر وی احتراماً کہندے نہ کرو، ہے نا، ادھر کافی سارے ملک آندے نیں، فیر جا کے تے سعودی عرب آندا ہے۔ ٹھیک ہے، سمت دی گل ہو رہی ہے، سمت لہندے والی سمت جیہڑی ہے، اس پاسے کعبہ شریف ہے، ادھر لتاں نہیں کری دیاں۔ سوال ساڈا ایہہ وے کہ ادھر دکھن والے پاسے اسی لتاں کیوں نہیں کردے؟ ادھر وی قبلہ ہی سی پہلے، جیہڑا اوہ چینج ہو کے ادھر ہو گیا سی۔ ٹھیک ہے، مہربانی جناب۔ لو جی، میاں صاحب کہندے نیں کہ ایس پاسے پہلے قبلہ ہوندا سی تے ہن چینج ہو کے تے لہندے والے پاسے آ گیا اے۔ تہاڈا نام کی ہے؟ زین۔ زین، تسی پختون ہو؟ جی۔ پختون ہو، تہاڈی ایہہ پیدائش ایتھے پنجاب چ ہوئی ہے کہ کے پی کے چ ہوئی ہے؟ گجرات میں۔ اچھا، شروع توں گجرات چ رہن والے ہو؟ جی۔ تے تسی دسو کہ تہاڈے بزرگ جیہڑے نیں، اوہناں کوئی دسیا ہووے کہ جس ٹائم لہندے لتاں نہیں کری دیاں ہوندیاں، جی۔ لہندے والے پاسے لتاں نہیں کری دیاں۔ گناہ ہے۔ گناہ ہے۔ دوجے نمبر تے ایس پاسے، پربت والے پاسے وی لتاں نہیں کردے۔ کرنیاں چاہیدیاں۔ کی وجہ کی ہے؟ ادھر تے قبلہ شریف ہویا نا، تے ایس پاسے کی ہے؟ ادھر وی بھا جی وڈیریاں نے آکھیا نہیں، نہیں ہونا چاہیدا، مطلب پہلا وقت قبلہ ہی رہیا ہے۔ پہلاں قبلہ ایس پاسے ہوندا سی، دکھن والے پاسے۔ ہن ادھر ہو گیا اے۔ دوویں پاسے لتاں نہیں کری دیاں، انج لتاں کری دیاں تے انج لتاں کری دیاں۔ ٹھیک ہے، قبلہ جیہڑا نا پہلاں تہاڈے مطابق کہ پہلاں دکھن والے پاسے سی تے ہن لہندے والے پاسے ہو گیا۔ پاسے وے۔ ٹھیک ہو گیا۔ قبلہ شریف ول رخ کر کے پیشاب کرنا، قبلہ شریف ول رخ کر کے تھکنا، قبلہ شریف دے رخ لتاں یا پیر پھیلا کے بہنا، لیٹنا منع ہے۔ پربت والے پاسے دی کی حرمت ہے؟ ویکھو، میں قبلے والی بات پہلے مکمل کراں۔ ہاں جی، ہاں جی، ضرور۔ اوہدے بارے چ ایہہ وے کہ اسی آں باادب لوک، مسلمان آں۔ جی، جی، بے شک۔ باادب لوک آں۔ ویکھو، اک واری حضرت ابراہیم بن ادہم رحمۃ اللہ تعالیٰ علیہ بڑے اک نیک بزرگ اور اللہ دے ولی ہوئے نیں، مشہور بزرگ نیں اولیاء دی صف دے وچ۔ اوہ مسجد دے وچ بیٹھے سن تے اوہناں نے نا، مطلب کہ لتاں کھول کے نا تے پھیلا لئیاں اونج ہی مسجد دے وچ، یعنی قبلے شریف دی طرف نہیں سن کیتیاں۔ صحیح۔ قبلہ رخ نہیں سی کیتا۔ ویسے ہی نا لتاں تھک جاندیاں نیں نا، بندہ بہہ بہہ کے پڑھائی کردا ہووے تے فیر بندہ لتاں کھول لیندا تھوڑی دیر ذرا ریلیکس ہون واسطے۔ اوہناں نے اوہ کیتیاں، لتاں کھولیاں تے مسجد دے گوشے دے وچوں ہاتف دی طرفوں آواز آئی جی کہ اے ابراہیم، کیا بادشاہوں کے دربار میں اس طرح بیٹھتے ہیں؟ بادشاہواں دے دربار دے وچ بیٹھن دے وی آداب ہوندے نیں۔ تے جب کہ بادشاہواں دا جیہڑا بادشاہ ہے جی، شہنشاہواں دا شہنشاہ ہے، اللہ رب العزت دی ذات ستودہ صفات، اوہنے جیہڑا قبلہ ساڈے واسطے مقرر فرمایا اللہ رب العزت نے، جیہدی طرف رخ کر کے اسی نماز پڑھنے آں، اوہدا ادب تے درجہ اولیٰ وے۔ صحیح۔ جی، اوہدا ادب سانوں جیہڑا وے نا ملحوظ خاطر رکھنا چاہیدا وے، ایہدی طرف توجہ رکھنی چاہیدی ہے۔ سانوں چاہیدا ہے کہ جیہڑا ساڈا مسلماناں دا قبلہ وے، اوہدی طرف اسی ادب و احترام دے نال، مطلب کہ کہہ لو کہ اگر بیٹھنا ہووے، پاؤں اتے مطلب کہ بیٹھیے اور نہ اس طرف منہ کر کے تھکیے۔ جبکہ حدیث پاک چ ایہہ وی آیا وے کہ جیہڑا قبلہ شریف دی طرف مطلب کہ تھکنا اللہ تے اوہدے رسول نوں ایذا دینا وے۔ حدیث پاک چ ایہہ وی آیا، بڑی سختی نال ایہدا شدت نال حکم ہے۔ صحیح۔ تے جیہڑی بات تساں دوسری کیتی ہے ادھر پربت دی طرف جی منہ کرنا، دیکھو ادھر پہلے مسلماناں دا قبلہ اول سی اوہ۔ ٹھیک ہے۔ لیکن اوہدے احکام ہن جیہڑے نیں نا قبلہ ہون دے، اوہ منسوخ ہو گئے نیں۔ ٹھیک ہے، اوہدی طرف اگر اسی پاؤں پھیلا کے بیٹھنے آں تے ساڈی جیہڑی شریعت محمدی صلی اللہ علیہ وسلم ہے، اوہدے وچ اوہدی طرف پاؤں پھیلا کے بیٹھنا یا لیٹنا شرعاً منع نہیں ہے، اور نہ ہی ایہہ شریعت وچ گناہ ہے۔ ٹھیک ہے نا؟ جی۔ میں ایتھوں گل ٹورنا واں کہ جیہڑا قبلہ اول ہے، ساڈے ایتھے پاکستان وچ اسی بیٹھے ہاں۔ جی۔ ساڈے نوں پاکستان چوں ویکھیا جائے تے اوہ آؤندا اے مغرب ول، کیونکہ شمال ول ساڈا جیہڑا نا اگے آؤندا اے چائنا، چائنا توں اگے کوریا آ جاندا اے، جاپان آ جاندا اے، سمندر آ جاندا اے۔ اچھا۔ ساڈے ایتھے پاکستان چ اگر ویکھیا جائے تے جیہڑا بیت المقدس اے، بغداد شریف وی اک حرمت والی جگہ وے اوہناں دا وی، اوہ وی جیہڑا اے، ایہہ ایدھر اپنا لہندے والے پاسے نیں۔ اچھا، قبلہ شریف دی طرف، یعنی کہ مغرب دی طرف نیں؟ جی، مغرب طرف لہندے والے پاسے نیں۔ ایس حوالے دے نال مینوں نہیں پتا، کیونکہ ایہہ جیہڑے ہوندے نیں نا چاروں سمت دا علم رکھن والے بندے، جی، جی۔ ایہدے بارے وچ اوہ رہنمائی کرن گے جیہڑے ایس چیز دا جنہاں دے کول علم اے۔ صحیح۔ میں تے شرعی رہنمائی کیتی اے، جو شریعت دے وچ حکم اے، اوہدے حوالے دے نال۔ ٹھیک اے جناب۔ ٹھیک اے جی۔ اپنا شاہد بھائی نے اپنے علم دے مطابق ساڈے نال گل بات کیتی تے سچی پچھو کہ اجے تک سانوں کدھروں وی جیہڑی اے تہہ تک اسی نہیں پڑھیا۔ اوہناں ایہہ گل کیتی، لیکن میں جیہڑی ایہہ کوئی گل کیتی اے نا، اوہناں اگوں فیر مزید گل ودھائی اے، کہندے نیں کسے جیہڑے سمت دے ماہر جیہڑے نیں، اوہناں نال رابطہ کیتا جائے۔ اسی ویہنے آں کہ جے کوئی سانوں سمت دا ماہر لبھ جا بندہ تے، کیونکہ اسی اج کل جیہڑا دور چلدا آ رہیا اے، انگلی ساڈی تے دنیا پوری۔ اسی اک انگلی نال دنیا ساری پھولڑ سکنے آں، کیہڑی سمت کیہڑے پاسے وے، کیہڑا مقام کیہڑے پاسے وے۔ تے اسی اک کسے ہور ایہو جیہے وکھرے جیہے قسم دے پروگرام نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اللہ راکھا۔